بھائی میثم کھوکھر صاحب، ایہہ شاعری سوکھا کم کوئی نہیں، سکھ داء تے لاونے پوندن۔ الفاظ محتاج بناون لئی کئی روپ وٹاونے پوندن۔ واہ واہ۔ سوچاں دی چکی اچ ہسڑاں دے کئی گھان پڑاونے پوندن۔ چوں سطراں وچ کل زندگی دے دکھ تیر سناونے پوندن۔ دکھ تیر سناونے پوندن۔ مارو تاڑی ہن اک واری رلا کے۔ سب توں پہلے ہک شعر دولہا صاحب دے والد مرحوم محمد اکمل خان انصاری، اللہ پاک انہاں دی مغفرت فرمائے، اور انہاں دے دوست تشریف لائے ہیں ڈاکٹر ایوب فرام کورڈی، نیاز احمد قادری صاحب۔ ساڈے کیہڑے جشن تے کیہڑیاں خوشیاں، سنگ رہے جو نہیں بھائیوال اے۔ ہائے۔ لک کے بوتلاں چار دا کے فائدہ، جداں باہیں نہیں موڈھیاں نال اے۔ واہ واہ۔ تیرے پھٹن دی رت نہ آئی قسم خدا دی، ساڈا کر گیوں حال بے حال اے۔ کتھوں لبھسی تیریاں لگدیاں نوں، تیرے نال تاں جوٹی وال اے۔ جوٹی وال اے، واہ واہ۔ او اک بندہ نا بس دے وچ سفر کر رہیا۔ بہت شکریہ۔ او بندہ اک بس وچ سفر کر رہیا نا، اتے چھت تے وی اک بندہ بیٹھا ہے، تے او کسے ویلے نا باری چوں سر باہر کڈھے تے اتے جیہڑا بیٹھا ہے، او اتوں لتر اوہدے سر اچ مار ونجے۔ او مڑ سر اندر کر گھنے، جھٹے بعد مڑ سر کڈھے، اتوں بعد اتلا بندہ اس آہنا لتر سر اچ۔ او جد پنج چھ وار اس انجے کیتا، نال والا بندہ پیا آہنا، بھئی یار کے مسئلہ ہے، توں سر باہر کیوں کڈھنا؟ اس آکھیا، توں چپ کر، میں اتلیاں چبل بنائی ہاں۔ کم تساں وی انجے ہی رکھو جے۔ گل سنو، دوہڑے دو چار پڑھساں، تساں سننے والے بنے ہو، ٹھیک ہی، نہیں تاں کدھاں چ مارنے دا سانوں کوئی شوق نہیں۔ مشاعرے نت پئے پڑھدے ہیں، حقیقت گل۔ کوئی لما کم نہیں، کھوکھر صاحب مڑ تہانوں سنیسن۔ وطن دا سونا ککھاں توں ہولا ہوندا۔ میں اگے وی گل کیتی، میں سوہنا جان کے پڑھدا وی گھٹ ہی ہاں۔ بالکل نواں شعر، میں اپنے مزاج توں ہٹ کے دو شعر تہانوں سناونے، مڑ تہانوں اپنے مزاج نال وی سنساں۔ بھائی میثم کھوکھر صاحب دوہڑا سننا ہے۔ عوام حضرات، پہلی واری نواں شعر ہے۔ بھائی اسماعیل دولہا صاحب۔ ساڈے بخت دے شجر خزاں جھم چھوڑن۔ میں ڈھہہ کے دوہڑا لکھیا ہی کدے نہیں، پہلی واری لکھیا۔ ساڈے بخت دے شجر خزاں جھم چھوڑن، باغات ہن اگلے رہے نوں۔ ہائے۔ ضداں مک گئیاں طیر تے کاوڑ مر گئی، جذبات ہن اگلے رہے نوں۔ اگلے رہے نوں۔ تنویر بٹاریا، پھٹ گئن بھرم وقار دے پردے، درجات ہن اگلے رہے نوں۔ پچھاں ہٹن دی کوئی ترتیب بنا، حالات ہن اگلے رہے نوں۔ حالات ہن اگلے رہے نوں۔ مارو تاڑی رلا کے اک دفعہ زوردار۔ واہ بکھی آلیا واہ۔ یار شاعری سنو، میں ڈانگاں سوٹے ملکھیاں پتہ، میں ملکھے نال چنگے لکھ لینا، لیکن یار شاعری۔ جی ٹھیک۔ کھوکھر صاحب دا حکم۔ ساڈے بخت دے شجر خزاں جھم چھوڑن، باغات ہن اگلے رہے نوں۔ ہائے۔ ضداں مک گئیاں طیر تے کاوڑ مر گئی، جذبات ہن اگلے رہے نوں۔ واہ واہ۔ پھٹ گئے ہن بھرم وقار دے پردے، درجات ہن اگلے رہے نوں۔ پچھاں ہٹن دی کوئی ترتیب بنا، حالات ہن اگلے رہے نوں۔ حالات ہن اگلے رہے نوں۔ کھوکھر صاحب دوہڑا وت نواں سنو بھائی، سارے چپ کر کے بہہ ونجو، تہانوں کیوں نہیں چپ آندی؟ سارے ملک چوں ڈھونڈ کے آپ بنائے ہن مخلص تے توڑ دے بیلی۔ بیلی، واہ واہ۔ کھوکھرا دوہڑا سننا ہے۔ میں تیں نہیں مشاعرہ سناونا، انہاں میرے نال میرے خیال ہے ناراض ہے۔ سارے ملک چوں ڈھونڈ کے آپ بنائے ہن مخلص تے توڑ دے بیلی۔ لجی راٹھ ستھوئی تے سگھڑ سیانے ہر مشکل موڑ دے بیلی۔ ہائے۔ پچھے نظر بھنوائیں میرا گچ بھر آندا ہے، ہائے کدے گئے جوڑ دے بیلی۔ مجبوریاں رگڑ کے کھا گئیاں ہن میرے طیر کروڑ۔ کروڑ دے بیلی۔ یار ہن ای تاڑی نہ آوے تے گل تے افسوس دی ہے۔ ہن جاگے نہیں بھائی۔ اچھا، اکثر انج ہوندا ہے بھئی، ہر بندہ نا اپنے اندر تسی نظر مریسو، تہانے محسوس ہوسی، تاں تہانوں دوہڑے دی سمجھ آونی۔ کئی وار بندے کول کوئی غلطیاں وی ہوندیاں، مڑ بندہ دا ضمیر بندیاں جھنجھڑیندا بھئی تیں غلط کیتا، ٹھیک کیتا۔ مڑ بندہ اپنے آپ مطمئن کر کے کئی وار آکھسی بھئی میں غلط کیتا، کئی واری اپنے کولوں آپ نسی بھئی نہیں، میں جیہڑا کیتا او ٹھیک ہے۔ میثم کھوکھر صاحب، تساں توجہ میرے ول رکھنی، شعر نواں ہے۔ میں کئی واری اے لکی جئی جاہ تے بہہ کے ایہہ سوچ کے ہسدا رہنا۔ ہائے۔ میں کئی واری لکی جئی جاہ تے بہہ کے ایہہ سوچ کے ہسدا رہناں۔ جھگڑی کے تیر میں اپنے دل نال خود رسدا رسدا رہناں۔ ہائے۔ کدے گل چوں نکل کے نس ویناں، کدے گل اچ پھسدا رہناں۔ دکھ اپنے آپ توں خود سن کے خود آپ نوں دسدا رہناں۔